الحمد للہ الکریم المنان الذی ہدانا للایمان والصلاة والسلام علی محمد صاحب القرآن سید الانس والجان وعلى آلہ واصحابہ اصحاب الجنان اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِنَّ إِلْيَاسَ لَمِنَ الْمُرْسَلِينَ إِذْ قال لقومه ألا تتقون أتدعون بعلا وتذرون أحسن الخالقين الله ربكم ورب آبائكم الأولين فكذبوه فإنهم لمهضرون إلا عباد الله المخلصين وتركنا عليه في الآخرين سلام على الياسين إنا كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھیے صلاۃ الصلاة والسلام عليك يا نور العينين وعلى آلك وأصحابك يا سيد الثقلين گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سرزمین کمالیہ نال تعلق رکھن والے ساڈے ایک پیارے مرید اور ذہین خطیب اور عالم دین محترم المقام حضرت علامہ مولانا قاری محمد عاکف صاحب قادری سلمہ، آپ نے یہ فرمائش نوٹ کروائی سی کہ کسی جمعۃ المبارک دے خطاب وچ اللہ پاک جل شانہ دے چنیدہ اور برگزیدہ بندگانوں پیغمبران وچوں قرآن پاک دے اندر مذکور اور موصوف نبی حضرت جناب سیدنا الیاس علیہ السلام آپ دا ذکر خیر کرو۔ چنانچہ آج آپ احباب اسی حسین عنوان دے مطابق اللہ پاک دے اسی عظیم الشان پیمبر دیاں کچھ گلاں باتاں سماعت فرما کے جاؤ گے۔
خداوند قدوس جل شانہ نے اپنے اس نبی نو بنو اسرائیل دیاں 70 بستیاں تے مشتمل ملک شام دا شہر سی بالبک ادھر بھیجیا۔ بال انہاں دے بتاں وچوں سب تو بڑے بت دا نام سی، بت پرست سن، مشرکین سن۔ ویسے عربی زبان وچ بالن دولے نو کیا جاندا ہے، لاڑے نو، شوہر نو، اور مالک اور سائیں دے معنی وچ بھی یہ لفظ مستعمل ہے۔ 70 بستیاں دا کلا کلا بادشاہ سی۔ انہاں بادشاہاں وچوں ایک بادشاہ دی ملکہ سی۔ ملکہ پہلے بیوہ سی، اس بادشاہ دی نکاح چاہی، انہوں اپنے پہلے شوہر نال عشق سی۔ جدو اس بادشاہ دے نکاح چاہی کہ اپنے پہلے خامد نو بھلا نہ سکی، انہوں یاد رکھن واسطے او دی مورت بنوائی، بت بنایا سونے دا، او دی پوجا شروع کر دیتی۔ چنانچہ 70 دیاں 70 بالبک دیاں بستیاں وچ، بک شہر دا نام سی، بال بت سی، بالبک اس نام تو یہ شہر مشہور ہو گیا۔ 70 دیاں 70 بستیاں دے لوگاں نے انہوں اپنا معبود بنا لیا۔ حضرت حزقیل علیہ السلام دے وصال اقدس تو بعد اللہ پاک جل شانہ نے حضرت جناب الیاس پیغمبر نو مبعوث فرمایا۔ آپ دی دادی اماں حضرت موسیٰ علیہ السلام دی اولاد وچوں نے تے دادا ابا حضرت ہارون علیہ السلام دی اولاد وچوں نے، یعنی آپ خونی اعتبار نل موسوی بھی نے اور ہارونی بھی نے۔ حضرت جناب الیاس علیہ السلام دا ذاتی نامی اسم گرامی الیاس ہے۔ قرآن پاک نے الیاسین بھی کیا، اگے جدوں جا کے میں یہ آیتاں تلاوت کروں گا، وضاحت بھی کروں گا انشاءاللہ۔ حضرت ہارون علیہ السلام دی اولاد وچوں ایک شہزادے ایزار یا پھر یاسین، انہاں دے صاحبزادے نے، والدہ دا نام سی صفوریہ۔ تے حضرت جناب الیاس علیہ السلام جدوں بت پرستان دے معاشرے وچ بطور مبلغ دین، مبلغ توحید و رسالت مبعوث ہوئے، آپ نے فریضہ منصبی ادا کیتا۔ اللہ نو او فرض منصبی ادا کرنا ایڈا پسند آیا، رب نے اپنے آخری کلام وچ حضرت جناب سیدنا الیاس علیہ السلام دا انداز تبلیغ رکھ چھڑیا۔ اللہ دا پیارا کلام 23واں پارہ سورہ صافات آیت نمبر 123 تا 132، 10 آیتاں میں پڑھن لگا۔ ویسے سورہ انعام دے اندر بھی حضرت جناب سیدنا الیاس علیہ السلام دا ذکر باقی انبیاء دے نال ملا کے کیتا گیا، مگر انہاں 10 آیتاں وچ حضرت جناب سیدنا الیاس علیہ السلام نو خراج محبت پیش فرمایا گیا ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَإِنَّ إِلْيَاسَ لَمِنَ الْمُرْسَلِينَ، اور بے شک حضرت الیاس علیہ السلام مرسلین بمانا پیغمبران وچوں سن، نبیان وچوں سن۔ اللہ فرماندہ اِذْ قَالَ لِقَوْمِهِ أَلَا تَتَّقُونَ أَتَدْعُونَ بَعْلًا وَتَذَرُونَ أَحْسَنَ الْخَالِقِينَ۔ فرمایا اے سونے دا بت جیڑے بال نامی اے دی پرستش کر دیو احسن الخالقین نو چھڑ کے۔ اللہ فرماندے پیارے حبیب یاد کرو او ویلا از ظرف زمان اذکر فعل امر واحد مذکر حاضر والا سیگائے دے وچ پوشید ہے۔ اللہ فرماندے پیارے حبیب حضرت الیاس علیہ السلام دا
دا انداز تبلیغ اپنی قوم دے وچ جا کے انہاں دا انداز ابلاغ یاد کرو نا جدوں انہاں نے اپنی قوم دے لوگاں نو فرمایا او تانوں کی ہویا سودائیو تسی اللہ کولوں ڈردے کیوں نہیں او بعل دی پرستش کر دے ہو احسن الخالقین نو چھوڑ کے وہ پالن والا اللہ ربکم و رب آبائکم سونا احسن الخالقین او سونا اللہ جنہیں توانوں میں بنایا توڑے باپ دادیاں نوں میں بنایا انہوں چھڑ کے سونے دے بوت دے سامنے سجدے کر دے اے سونے دا بوت تے توڑے ہتھاں دے نال توڑا اپنا تراشیدہ تے توڑا بنایا ہویا ہے اوہ اللہ دی توحید نو کنڈ کر دیتی جے جڑا توانوں میں پیدا کرن والا توڑے پچھلے آباؤ اجداد نو بھی بنان والا اے سونے دا بوتے توڑے ہتھاں دا تراشیا ہویا ہے اللہ وے جنہیں توڑے ساڑے سمیت ساری کائنات نو تخلیق فرمایا ہے کہ میں لکھیے خدایا تیری یہ کل خدائی تینو پھبدی کبریائی جے تُسی بھی کہہ سکتے ہوتے فرما لو تینو پھبدی یہ کبریائی تینو پھبدی کبریائی خدایا تیری کل خدائی تینو پھبدی کبریائی ساری دنیا ہے تو بنائی ساری دنیا ہے تو بنائی نعرہ مار کے کب ہوتے تینو پھبدی یہ کبریائی تینو پھبدی یہ کبریائی تینو پھبدی کبریائی کرام موجاں تم منکرانو کیوں آزماں میں پیغمبرانو کرام موجاں تم منکرانو آباد رہو توڑا پیار میں نو یاد رہے گا کرام موجاں تم منکرانو کیوں آزماں میں پیغمبرانو کسے نو اج تک سمجھ نہ آئی تینو پھبدی کبریائی تینو پھبدی یہ کبریائی تینو پھبدی کبریائی میں قربان جاواں فرمایا بال دی پوجا کر دیو کائنات دے وحدہ لا شریک دی اللہ رب العزت احسن الخالقین الہ العالمین دی پرستش و پوجا عبادت جیدہ حق کے تے کلا او دائی حق کے او دا حق کیوں نہیں ادا کر دے بال نو سجدے کر دیو او دا حق اینو کیوں دے دے میں قربان تین نثار جاواں بیٹے آباد رب اگلی گل توجہ نل سماعت کریو اللہ قرآن وچ نقشہ کھچ دے فَقَدَّبْ فَإِنَّهُمْ لَمُحْدَرُونَ إِلَّا عِبَادَ اللَّهِ الْمُخْلَصِينَ اچھا
اچھا اے بندے ڈھٹائی تے اڑے رہے، انہاں نے حضرت جناب سیدنا الیاس دی تبلیغ تے کان نہیں ترے، آپ دیاں دلیلاں نو رد کرن واسطے بوگس دلیلاں دیندے رہے۔ میں قربان جاواں، اللہ فرماندا ہے مگر سارے نہیں وچوں کئیاں نے سر چکا کے جنہاں دے دلاں دیاں پنجر زمیناں نو اللہ نے زرخیز بنا کے ایمان دے بیج بو دیتے زیں، انہاں خوش نصیباں تے بلند بختاں نے حضرت الیاس دے کلمے پڑھ لے، اللہ دی توحید تے جناب الیاس دی نبوت اور رسالت تے ایمان لے آندا، مگر بیشتر لوگاں دی بدبختی آڑے آ گئی، انہاں نے منیا نہیں جھٹلا دیتا۔ اللہ ارشاد فرماندا ہے سلام علی الیاسین، اونچی آواز میں بولا کرے نا سبحان اللہ۔ بیٹے آباد رہو، اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے۔ اللہ فرماندا ہے الیاسین تے سلام ہوئے، قبلہ ہو از الیاسین، اے لفظ الیاسین کی یہ کون ہے الیاسین؟ بیٹے آباد رہو، میں قربان تے نثار جاواں، 3-4 قول سماعت کر لو مفسران دے۔ پہلا قول اہل علم اہل تفسیر کہندے نے الیاسین در اصل الیاس دے نال یا اور نون دا اضافہ کر کے حضرت الیاس پیغمبر دے متبعین آپ دے اطاعت گزار اور وفا شعار امتیاں نو شامل کیتا گیا ہے، یعنی اللہ فرماندا ہے الیاس تیری سلام ہوئے، اوہ الیاس نو منن والیاں تیری سلام ہوئے۔ هو الذی یصلی علیکم وملائکتہ، اللہ اکبر، سورہ احزاب دس دیئے، وہ جیڑا الیاس نو مننے او دے تے اللہ سلام بھیج دے۔ میں قربان جاواں تے جیڑا محمد پاک دا کلمہ پڑھ لوے، جیڑا حضور تے درود بھیجے، اللہ او دے تے رحمت دا نزول فرما لے، اللہ دے فرشتے بھی نزول رحمت فرما دینے۔ گل نو اگے لے کے چلیے دوسرا قول تفسیر الجیلانی حضور غوث اعظم سرکار لجپال فاطمہ و علی دے پیارے لال رضی اللہ عنہ ورحمت اللہ تعالی علیہ دی مشہور زمانہ تالیف لطیف تفسیر قرآن میری ذاتی لائبریری وچ موجود ہے، دارالکتب العلمیہ بیروت تو پبلش ہوئی 5 جلداں دی تفسیر الجیلانی، جلد نمبر 4 میری ذاتی لائبریری وچ موجود ہے، جلد نمبر 4 صفحہ نمبر 225۔ امام جیلانی علیہ الرحمہ فرمان نے پتر آباد رہو، آپ فرماندے نے الیاسین کی لغتن فی الیاس، کہتے ہیں اے بھی در اصل الیاس دا ہی بولی دے وچ فرق ہے، لہجے دے وچ فرق ہے، الیاس دی ہی ایک لغت ہے۔ بیٹی آباد رہو، توڑا پیار میں نو یاد رہے گا، کہتے ہیں الیاس اور الیاسین اے در اصل اکو پیغمبر دی ذات اقدس نو ظاہر کرن واسطے 2 لفظ قرآن پاک نے استعمال کر دیتے۔ صدقے جاواں امام جیلانی حضور غوث اعظم سرکار اگے ارشاد فرماندے نے کجبریل فی جبرائیل وسینین کما وسینین فی سینا، کہندے نے جس طرح سینا نو سینین پڑھ دیتا جاندہ ہے، جبرائیل نو جبریل پڑھ دیتا جاندہ ہے، اسی طرح الیاس نو الیاسین پڑھ دیتا جاندہ ہے۔ صدقے جاواں اے میں 2-3 قول پیش کر دیتے ہوں، اگلا قول تفسیر کبیر تفسیر قرطبی اور دیگر حدیث تفسیر دیاں کتابہ اندر موجود ہے۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے یہ جڑا سلام علی الیاسین نا، الیاسین پتہ کون نے؟ حضور کون نے؟ فرمایا نحنو اہل بیت محمد، الیاسین تو مراد، الیاسین تو مراد اسی محمد دے کرانے دے افراد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کیونکہ قبلہ اگر لفظ کلمہ یاسین، اگر کلمہ یاسین لفظ یاسین نو اگر کھولیے یا حرف ندا سین مخفف کلمہ سید ہوندہ صدقے جاواں، لیکن اگر یاسین نو پورا کلمہ تصور کیتا جائے، پورا معنی پورا لفظ تصور کیتا جائے تو یاسین ساڑھے آقا دا وصفی صفاتی نام ہے۔ ہون یاسین ساڑھے آقا دا نام ہے تے ایل تو مراد آل اولاد
صدقے جاواں ہن ال یاسین تو مراد کی بنیا یاسین دی اولاد ایک روایت ہے کہ حضرت جناب الیاس دے والد دا نام ایزار ہے دوجی روایت الیاس دے والد دا نام یاسین ہے ہن مراد ہوئے گا الیاس نو شامل کر کے حضرت جناب یاسین دی ساری اولاد نو سلام ہوئے تے دوجا معنی عبداللہ بن عباس دے کلام دی روشنی وچ کی بنیا اور محمد دی ساری آل تے سلام ہوئے اونچی آواز میں بولا کرے نا اور جننے بندے بیٹھے ہو مائک تک آواز تے پہنچاؤ نا اپنی سبحان اللہ ولایت کے سردار حق کے امام ہو آل نبی پہ درود و سلام ولایت کے سردار حق کے امام آباد رہو ہو آل نبی سو کائنڈ آف یو جنہ بھی بولے ہو سونا بولے ہو نالے جنی سموگ پہ گئی یہ بولن جو گا چھڑیا ہی نہیں اگلی نے ہو آل نبی سلام ہو آل نبی دو سلام ہو آل نبی پہ درود و سلام آواز بلند فرماؤ ہو آل نبی ولایت کے سردار حق کے امام ہو آل نبی پہ درود و سلام بڑا ان کا رتبہ بڑا ہے مقام ہو آل نبی آواز ڈبل کر کے کہو نا ہو آل نبی آباد رہو ہو آل نبی سلام ہو آل نبی پہ درود و سلام ہو آل نبی ظہیر اپنی قسمت پہ نازاں ہوں میں کہ آل نبی کا سناخا ہوں میرا ورد صبح ہو وظیفہ شام ہو آل نبی ملنگو آواز ڈبل کر کے کہو نا ہو آل نبی آؤ اگے چلیے میں قربان جاواں حضرت الیاس پیغمبر علیہ السلام دی سعی جمیلہ نو قرآن مقدس سلام عقیدت و محبت پیش کر کے فرما رہے ہیں وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ اسی ذکر باقی رکھیا اس پیغمبر دا آخر دے لوکاں اندر قیامت تک قبلہ حضرت الیاس سمیت سارے نبیاں دا ذکر اللہ نے سلامت رکھیا حضور تے غلامہ دیاں زبانہ دیاں نوکاں تے انبیاء دا ذکر جاری ہو ساری رویا رہے تے روے گا اللہ فرماندے مقدی گل مقالو انہی من عبادنا المؤمنین شک او پیغمبر ساڑھے مؤمنین بندگان وچ مومن بندے جنہ لوگاں نے کیا نا اے الیاس دا نام الیاسین انہوں نے بیٹے اے ہوئی دلیل دیتی وہ کہندے نے ضمیر چونکہ واحد والی انہو وچ استعمال ہوئی ہے اسی واسطے الیاسین کلہ حضرت الیاس دا نام ہے میں قربان تے نثار جاواں حضرت بابا الیاس پیغمبر علیہ السلام جدوں دنیا
تے تشریف لے آئے بالابک ملک شام دا شہر 70 بستیاں ہر بستی وچ وکھرا بادشاہ اپنے اپنے بت بنائے نے وڈا بت بال نامی بت دی پوجا کیتی جا رہی ہے شرک دا بازار گرم ہے اس شرک دے گھٹا ٹوپ ہنیریاں نو چیرن واسطے اللہ نے توحید دا دیوا دے کے اپنے پیارے نبی الیاس نو مبعوث فرمایا اوکھے اوکھے موضوع آپ دین دے ہو پھر نواب بن کے نہ بیا کرو بول دے چال دے ریا کرو فرماؤ نا سبحان اللہ میں قربان جاؤں آؤ اگے چلیے میں پورا ہفتہ محنت کر کے کتاباں دے سینیاں وچوں قبلہ کھنگال کھنگال کے کتب دے سمندراں وچوں اے محبت اور علم دے سیپاں دے سینے چیر کے موتی کڑ کے لے آیا توجہ کریو امام نویری دی عربی کتاب نہایت العرب فی فنون الادب دار الکتب العلمیہ بیروت تو 33 جلداں وچ چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے اس حسین کتاب کی جلد نمبر 14 پیج نمبر 10 نتے لکھیا ہویا ہے لما ولید الیاس علیہ السلام دعوت اسلامی علیہ سر اٹھائے ذرا صدقے جاما جدوں حضرت الیاس علیہ السلام پیدا ہوئے اس وقت دا عجیب منظر او پاکاں والی رات آ گئی جس رات اندر میلاد حضرت الیاس پیغمبر علیہ السلام ہویا نویری لکھ دینے ظاہرہ لیلت مولوده انوار اضاءت منها محاریب بنی اسرائیل اور جدو حضرت الیاس پیغمبر بی بی صفوریہ اپنی امی جان دے بطن انور وچو دنیا تے تشریف لے آئے اللہ دا نبی دنیا تے تشریف لے آیا ہر طرف نور ہی نور چھا گیا حتیٰ کہ بنو اسرائیل دیاں عبادت گاواں دے محراب جگ مگ کر اٹھے اللہ اکبر 70 دیاں 70 بالا بک دیاں بستیاں دے بڑے بڑے مغرور بادشاہاں دے تخت ہل گئے قربان جاواں حضرت الیاس پیدا ہوئے نا تے نور ہی نور بنو اسرائیل دیاں بستیاں وچ رقص کر رہے ہیں محاریب بنی اسرائیل جگمگا اٹھے نویری لکھ دینے ولید علی صورت موسیٰ و قوتہ حضرت جناب سیدنا الیاس علیہ السلام جدوں پیدا ہوئے نا جیڑا ویکھ جائے جنہاں نے حضرت موسیٰ دی زیارت کیتی سی وہ بڑھے بابے یا پھر جنہاں نے ویکھن والیاں کولوں سنیا سی حلیہ جیڑا ویکھ جائے کہندا ہے ہائے اسی مر جائیے ایڈا سونا بچہ انہوں ویکھ کے جلال والا نبی موسیٰ کلیم اللہ یاد آ گیا اچھی آواز نال سبحان اللہ یا میں صدقے جاما حضرت موسیٰ دی قوت وچوں صدقہ موسیٰ حضرت الیاس نو عطا کیتا گیا قوت و پاور عطا کیتی گئی تخت ہل گئے بادشاہ اپنی رعایا نو حیران ہو کے پوچھ دینے کی ہویا کسے نے دسیا ولیدہ مولود من ولد ہارون حضرت ہارون علیہ السلام دے آل وچوں ایک شہزادہ دنیا تے پیدا ہویا ہے ایزار دا بیٹا دنیا تے آیا ہے صدقے جاواں او نجومیاں نو بادشاہ پچھن لگے او تانوں تنخواہاں مرن جوگے او قادیاں دینے اپنی اسٹرانومی علم فلکیات نو بروے کار لے آؤ اور کوئی بناؤ ذرا سانچے شانچے کوئی سانچے بنا کے کوئی سانو ستاریاں دے علم دے نال دسو نا کہ اے جڑا بچہ پیدا ہویا ہے ہر پاسے انوار کے اور رقصانے تے نجومیاں نے حساب لایا تے کہندے نے جان دی امان پائیے تے قبلہ اسی کو جرز کریے بادشاہ کہن لگے کہو کی کہنا چاہندے تے اونا بادشاہاں دے درباری نجومی پکار کے کہندے نے ھذا الذی بشرنا به الایزار وان اللہ یہلک الملوک والجبابرۃ علی یدیہ ساڈا علم دسدا ہے بادشاہ حضرت ہارون دی اولاد وچوں او شہزادہ آ گیا ہے او جے ہاتھ تے جے دی تبلیغ دی وجہ تو اللہ نے تواڈے سارے بتاں دے پجاری بادشاہاں دے تخت الٹ کے رکھ دینے نے
जिन्होंने स्वाद आया बंदे बोल सुभान अल्लाह। मैं कुर्बान जावा बावजूद के बाहर तकरीबन धुंध वाला ही मौसम है, समोग ने काफ़ी सारा ऊधम मचाया। अल्लाह इन्हां बीमारियां तो इन्हां मुसीबतों तो साडे पाकिस्तान फलस्तीन समेत आलमे इस्लाम के चप्पे चप्पे नूं महफूज रखे। सदके जावां बच्चियां दा तालीमी निज़ाम तातुल दा शिकार हो रही है। अल्लाह मेहरबानियां फरमाए। कहना यह चाहता सा समोग दे विच भी साइकिलों दीयां घंटियां मारदियां, मोटरसाइकिलों दीयां बैलां मारदियां, गड्डियां दीयां बैलां ते हॉर्न बजांदियां होइयां जामे मस्जिद हनफिया रज़विया महल्ला मुहम्मदपुरा गली नंबर 3 टोबा टेक सिंह दारुसलाम विच आण वालियो तुहाडी मुहब्बत नूं सलाम पेश करन लगा। ओए जेड़े नबी दी विलादत दी मैं गल कर रहा हज़रत इलियास अलैहिस्सलाम दी, ये जदों आए ना किबला ते महारीबे बनी इसराइल जगमगा उठे। अल्लाहु अकबर। जिस नबी दे मिलाद दी रात महारीबे बनी इसराइल जगमगा उठन ओनू इलियास कहंदे ने। जिस नबी दे मिलाद वाली रात आसमाना तो लग के जमीना तक नूर ही नूर छा जाए ओनू आमिना दा लाल। नहीं बोले सारे बंदे मैं कुर्बान जावा। इसी वास्ते ते फिर मैं लिखे आए ज़मीं पर नूर छाया है शबे में। हल्का जा मुस्कुराए तां सोचते थे हो गए यार अल्लाह की कसम साडे सुन्नी बरेलवी आलिमां दी भी क्या बात है। अल्लाह दे नबी इलियास की गल करदियां करदियां किस खूबसूरती नाल विच अपने मुहम्मद दा मिलाद लै आउंदे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। झूम के सरकार दी मिलाद खानी करो। तकरीर मैं अपनी मर्जी नाल इंशाअल्लाहुल अजीज उत्थों ही दोबारा शुरू कर दियांगा, साडी भी गल मान लिया करो। हाँ ज़मीं पर नूर छाया है शबे में है शबे मिलाद आई है ज़मीं पर नूर छाया है। नदीम तू ते पुत्र छुपिया रुस्तम निकले है। मैं जुमा पढ़ाने वास्ते आया वा ना ते बाहरों एक खूबसूरत आवाज़ आ रही सी साड़ी लिखी हुई नात हर सांस इबादत विचों मदनी दी शफाअत दे क्या कहने भी क्या कहने। मैं आखिया ये केड़ा नवा नात खा आ गया। अंदर आके देखिया ते बच्चा साउंड सिस्टम वाला नदीम सियाल भी पढ़ रहा सी ते पुत्र जे अपने माइक ते पढ़ रहे हैं ते साडे नाल भी गुनगुना दे, अल्लाह तेनू सवाब अता करेगा। शबे भी लाद आई है शबे मिला। जेड़ा डबल आवाज करे ओदी प्लेट विच डबल कोफ्ते जुमे तो बाद रखे जान। मैं ते दुआ ही दे सकना कि बिला बदुआ नहीं, दुआ ही सिर्फ साडे कोलों। शबे मिलाद आई गोजरा शरीफ तो साडे प्यारे मुरीदीन दा काफिला जनाब अल्लामा आजम नक्शबंदी साहब दे नाल तशरीफ लैके साडे बच्चे आए। अल्लाह आबाद रखे पुत्र, तुसी भी आबाद रहो। शबे मिलाद आई है शबे मैनू तुहाडे सारियां दे नाम याद ने पुत्र। आओ भी मरहबा मरहबा बैठो। देख लो समोग दे विच गोजरे तो परले बन्ने इन्हां साडे मुरीदां दा पिंड है 56 56 चक। ये 56 नूं छड्ड के वेख लो टोबे च तशरीफ लै आए ते साडे मस्जिद दे गवांढी हुण उठ के ते घड़ी ते टाइम देख के कहंदे होणगे भागां वालीए 15 मिनटां तक पानी गर्म करी। चौधरी हुणां ने गुसल करना ही तत्ते पानी नाल ते फिर जाना ही शाह साहब दे पिछे जुमा पढ़न। बई फिर भी मेहरबानी भी 15 मिनटां तक भी आ जाओ, फिर भी मेहरबानी। शबे मिलाद है शबे मिलाद कई बंदे सोची पै गए ने साडे घर दीयां गल्लां शाह साहब नूं कौन दसदा है। ये ते पिछले तो पिछले तो पिछले तो पिछले जुमे मैं किया सी अपनी बीवी नूं, इन्हां नूं किंज पता लग गया। फिर ये साडी करामत ही समझ लो पुत्र। हुण सोचना छड्डो, मेरे नाल पढ़ना शुरू करो यार, सोची नहीं पईदा। शबे मिलाद है
شب میلاد آئی ہے نگاہیں راہبوں کی منتظر تھیں جس کی مدت سے وہ تارا ٹمٹمایا ہے شب شب میلاد آئی ہے. ایک باری آخری مرتبہ مصرع پھر کبو تے اگلی تقریر سنائیے. شب میں قربان جاما ٹوبہ دے نات خانی سارے لگے ہو آج تے اللہ عزتاں وچ اضافہ فرمائے. میں انہیں سارے شعر آج یاد کر کے ہیں, میں سارے پڑھ کے جانے جلدی جلدی اگلی تقریر سنو. اسی طرح اپنی حسین اور مدھر آواز نال پتر میرا ساتھ دین دے رہے ہو. حضرت سیدنا الیاس علیہ السلام آپ دی عمر مبارک جدوں 7 سال ہوئی نا, آپ نے تورات شریف حفظ کرنا شروع کر دی تھی. پچھلے پیغمبرانوں اپنیاں کتاباں جڑیاں انہوں ڈائریکٹلی یا انڈائریکٹلی اتاری صاحب ملدیاں سن انہوں حفظ ہوندیاں سن. اللہ دی قسمیں اے میرے نبی دا زندہ معجزہ جے, انہاں نبیاں نو ہی صرف کتاباں الہامی آسمانی کتاباں یاد ہوندیاں سن, پر میرے نبی دی ختم نبوت دا صدقہ میرے نبی دا قرآن گھر گھر وچ حافظ موجود نے, لوگاں دے دلاں وچ سینیاں وچ محفوظ ہے. جیڑی گلی وچ جا کے پوچھے نا حافظ صاحب دا گھر کیڑا ہے, اگوں بندہ ہس کے کہندا ایتھے تے 5-7 حافظ رہندے نے. حافظ قدرت اللہ صاحب دے گھر جانا ہے, حافظ انعام اللہ گھر دے گھر جانا ہے, یا حافظ بسم اللہ خان صاحب دے گھر جانا ہے. اے میرے نبی دا زندہ معجزہ میں صدقے جاما, جدا دل کرے میں آج بھی حضور دا زندہ معجزہ ویکھاں. الماری چو قرآن پاک نو چک کے سینے لاگے چوم لوے. میں صدقے جاما امام کسائی علیہ الرحمہ ایک متقدمین وچوں قبلہ ایک بہت بزرگ شخصیت گزرے نے. آپ دی عربی کتاب مستطاب قصص الانبیاء بریل پبلیشرز لائیڈن, قبلہ لائیڈن دی بہت بڑی یونیورسٹی پوری دنیا چ مشہور ہے, نیدرلینڈز. اس شہر دی اس یونیورسٹی تو 1922 دا ایڈیشن اس کتاب دا میرے کل اکسی چھاپے دی شکل وچ موجود ہے. میں صدقے جاواں مصطفیٰ پاک تو صدیاں پہلے حضرت الیاس علیہ السلام دے آپ دے بچپن دا جوانی دا نقشہ امام کسائی کھچ رہے نے. صفحہ نمبر 244 45 46 تو 3 گلاں میں پڑھنیاں نے اس کتاب وچوں. وکھریاں ہی گلاں ہون گیاں تے وکھرے ہی سواد آن گے اج انشاءاللہ. لکھ دے نے حضرت جناب الیاس پیغمبر نے جدوں تورات شریف حفظ کرنی شروع کی تھی, ہور بڑے ہوئے جدوں بتاں تو بیزار کر دیاں ہویاں اللہ دی توحید دا پیغام قوم تک کنوے کیتا, قوم دے لوکی دشمن ہو گئے. حضرت الیاس علیہ السلام قوم نو چھڈ کے پہاڑاں وچ چلے گئے. ایک پہاڑ تے چڑھے کلمہ الجبل ایھا الیاس علیک الصلاۃ والسلام فیا مسکنو کا. پہاڑ نے حضرت الیاس نال کلام کیتا. پہاڑ نعرہ مار کے کہندا سجنوں جاندے کتھے ہو, ادھر آ جاؤ ساڈے دل وچ تواڈے واسطے بڑی جگہ ہے, میرے اندر تواڈا مسکن ہے, اندر آ جاؤ. پہاڑ دی غار وچ حضرت جناب الیاس چلے گئے. صدقے جاواں پہاڑ نے حضرت الیاس نال کلام کیتا تے لے چلنا تانوں مکے مدینے والیاں سرکاراں دے دربارے گہر بار اندر. میں قربان تے نثار جاواں علامہ جعفر نظامی صاحب سلمہ چیچا وطنی دے ساڈے چان والے عالم دین نے انہاں دے 3 صاحبزادے ساڈے مرید نے. عرس
مبارک تے تقریر بھی کر کے گئے سنے قبلہ اے اپنی بیوی ساڑی بیٹی دے نال عمرہ شریف دی سعادت دے حصول واسطے جا رہے ہیں اللہ خیر نہ لے جائے حافظ محمد خلیل رحمانی نو اللہ پاک جل شانہ نے بیٹا عطا فرمایا ہے بھئی اللہ پاک سب بے اولادہ نو صاحب اولاد بنائے بشمول اس بچے دے اور قبلہ جناب محمد وقاص قادری بچہ ساڑا مرید سیال کوٹ تو توڑے واسطے بچہ نہیں میرے واسطے بچہ یہ ویسے ماشاءاللہ پوری داڑھی شریف ہے بال بچڑ دار آدمی ہے بیمار اللہ پاک شفا ماں عطا فرمائے اللہ سانو بار بار مکہ مدینہ بکھاوے چلیے سرکار دی بارگاہ وچ مصطفیٰ پاک لشکر نو نال لے کے آ رہے ہیں اگے احد پہاڑ آیا سرکار نے فرمایا صحابہ جی آقا حکم ہوئے فرمایا ہادا جابلون احد یحبنا ونحبہ اے جڑا احد پہاڑ ہے نا جی آقا دیکھ رہے ہیں فرمایا اے ساڈے نال پیار مدینے والیو اکھاں تے کھولو اے ساڈے نال پیار کر دیا سی اس پہاڑ نال پیار کرنے صدقے جامعو جیدے نال پہاڑ گلاں کرن انہوں الیاس کہندے نے اور جیدے نال پہاڑاں دے پتھر پیار کرن انہوں محمد کہندے نے صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم بلکہ صحیح مسلم شریف دی بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ نمبر 2277 یعنی 2277 پڑھن لگا اور میرے نبی فرماندے نے انی لأعرف حجرہ میں اس پتھر نو چنگی طرح پہچاننا ماں کانا یسلم سارتے اٹھاؤ نا پتر کلویاں والیو صدقے جامع فرماندے نے میں اس پتھر نو اچھی طرح جاننا ماں پہچاننا ماں کانا یسلم علیہ قبل ان ابعدا جیڑا بعثت دیاں راتاں وچ منو سلام پیش کردہ سے جیدے نل پہاڑ گلاں کرن کلام کرن انہوں الیاس نبی کہندے نے اور جیدے تے پہاڑاں دے پتھر درود پیجن انہوں آمنہ دا لال اسی واسطے تے پھر میں لکھیے زیر حکم ہے شجے اور درود خواہ جے زیر حکم ہے شجر اور درود خواہ جے اور درود خواہ جے ان کمالات پہ درود ہو سلام ہو اللہ تو انہوں زندگیاں دے گے جتن مراں گا میرے جنازے نل جاؤ گے نا اے کلام نال پڑھ دے جائیو درود ہو سلام ہو درود ہو سلام ہو میرے نبی کی ذات پہ درود میرے نبی کی ذات پر درود ہو سلام ہو درود ہو سلام ہو جان کائنات پر نعرہ مار کے کہہ لے درود ہم ہو درود ہو سلام ہو چاند توڑنا تیرا خلق موڑنا تیرا محمد ابرار قادری رحمت آباد دا ساڑا بچہ ہے انہوں اللہ پاک نے بیٹی عطا کی تھی اللہ سب نو نیک اولاداں عطا فرمائے جنہ دے کر بیٹیاں نے بیٹے درکار نے اللہ بیٹے عطا فرمائے جنہ دے کر بیٹے نے بیٹیاں چاہی دیاں نے اللہ شہزادیاں عطا فرمائے جڑے بے اولاد نے اللہ تیاں بھی عطا فرمائے تے پتر بھی عطا فرمائے چاند توڑنا تیرا خلق موڑنا تیرا خلق موڑنا تیرا سارے
معجزات پہ درود ہم درود اللہ توانوں جیوں دیاں رکھے ہو میرے پترو ٹھنڈ پائی جے کلیجے وچ حضور تے درود و سلام پڑھ گئے آؤ اگے چلیے میں قربان تے نثار جاواں بارک اللہ فی رزقی کا بیٹے آباد رہو میں قربان تے نثار جاواں حضرت جناب سیدنا الیاس علیہ السلام امام کسائی دی اس کتاب دے صفحہ نمبر 245 اتے 244 اور 45 اتے لکھے ہوئے حضرت الیاس علیہ السلام نے کافی سارا وقت گزار دیتا فلما بلغ 40 سنہ جدوں آپ 40 سال دی عمر نو پہنچے حبت علیہ جبریل علیہ السلام وسلم علیہ حضرت جبریل آپ دی بارگاہ نبوت وچ حاضر ہوئے آکے سلام محبت پیش کیتا جبریل کہندے سونیو انا جبریل وانا ابشرک بالنبوۃ وان اللہ قد بعثک رسولا الى الملوک الذین یعبدون الاصنام جبریل حاضر خدمت الیاس پیغمبر ہویا عرض کی سونیو اٹھو کمر بان لو کمر بستہ ہو جاؤ توانوں اسی نبوت دی بشارت دین واسطے آئے ہیں اللہ پاک نے توانوں نبی بنا کے بھیجئے مظاہرہ نبوت اعلان نبوت دا ویلا آ گیا جے یہ 70 بستیاں والا شہر بالا بک پھٹک گیا ہے بتاں دی پوجا کر دینے لوگ چلو ذرا جا کے اینا بستیاں دے 70 بادشاہانوں تبلیغ دین خدا کرو حضرت الیاس علیہ السلام باہر نکلے تے قبلہ انہا بستیاں وچوں ایک بستی دے اندر آگے پہاڑا تو آگے بستیاں وچوں اے ساڑا بچہ معذور ہے اللہ پاک جل شانہ شفاما عطا فرمائے گوجرے تو آیا ہے اللہ سب دکھیاں دے دکھ دور کرے یقیناً اللہ یہ جڑا زخمات مرہم رکھ سکتے باقی لوگاں دی تے کوشش ہوندی ہے کسے رشتہ دار پہن پرا دا زخم ویکھیے جدوں تک کھروچ نہ لین چین نہیں آندا جدوں تک پٹ کے ادا کلیجہ ساڑ نہ لین لوگاں دا کلیجہ ٹھنڈا نہیں ہوندا ربا ہر دکھی دی مدد فرما اسی تیرے کولوں مدد منگنے اپنے حبیب دی زلف امبرین دا صدقہ گیسوے مشک بار دا صدقہ او واللیل والیاں کالیاں زلفہ پاکاں دا صدقہ فلسطین و پاکستان سمیت اہل اسلام دی خیر فرما میں قربان جاواں گل دور نکل جائے گی حضرت الیاس علیہ السلام ایک بستی دے ایک بادشاہ دے محل دے قریب آئے نماز دا وقت ہو گیا انہاں دی شریعت دے مطابق آپ نے وضو کیتا نماز ادا کی تھی نماز دے اندر قرأت توراۃ آپ نے اچھی تورات شریف دی تلاوت کرنی شروع کر دی تھی بادشاہ تے ملکہ سردیاں دے دن سن آگ پہ سیک دے سن ملکہ نے جدوں آواز سنی نا فضاواں وچ نغمگی دے قافلے آ گئے نے تے ترنم نے ڈیرے ڈال لینے ملکہ حیران ہو کے اگے بدی انہیں جدو چاہتی ماری نا ایک بندہ نماز پہ پڑھ دے نماز وچ اللہ دی کتاب تورات تلاوت پہ کر دے ملکہ نے حیران ہو کے پوچھیا کہنے لگی ایوہ الرجل من انت ومن این انت اوہ اجنبیہ تو کون ہے کیڑے علاقے تو وچوں آئے ہیں حضرت الیاس نے کوئی جواب نہ دیتا کیونکہ ایمان والے جدوں نماز پڑھ رہے ہوندے نے اللہ نال محو کلام ہوندے نے تے جدوں اللہ نال گل بندہ کردہ ہوئے پھر مخلوق والمتوجہ نہیں ہوئی دا حضرت الیاس نے نماز کنٹینیو رکھی فلما فرغ من صلاتہ
جدوں اپنی نماز تو فری ہوئے جدوں سلام پھیریا نا تے اس ملکہ والنو چہرہ اقدس پھیر کے نگاہ نبوت جھکا کے ذکر اسمہ واسم ابیہ آپ نے اپنا بھی نام دسیا اپنے ابا جان دا نام ہی دسیا فرمایا ملکہ میں تواڈیاں انہاں 70 بستیاں وال اللہ دا رسول بنا کے بھیجیا گیا وا ملکہ کہن لگی لے ایویں اے اجنبی بندیا تے تو تورات سونی پڑھی ہے ہن تیرے منہ چ تورات دی قرات و تلاوت سن کے ایویں تینوں نبی من لئیے تے کوئی بھی پڑھ سکدا ہے زبانی یاد کر کے صدقے جاواں کہن لگی دلیل کی ہے کہ تسی اللہ دے نبی ہو او جڑی اگ سیک رہے سن الیاس پیغمبر نے اشارہ کیتا فرمایا او لوکی جھوٹی گواہی دے سکدے نے او بے زبان اگ جھوٹی گواہی نہیں ہو دے سکدی اگ تو پوچھ لے اونے بھج کے اگ والا برتن چکیا تے قریب لے آندا کہندی ہے کہ اینو حضرت جناب سیدنا الیاس علیہ السلام نے مسکرائے قال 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 ایھا النار ایتھا النار آپ نے فرمایا یا نار آپ نے فرمایا نی اگے نی اگے نی اگے نی اگے 10,000 من آنا میں کون قالت لا الہ الا اللہ و الیاس رسول اللہ آگ وچوں آواز آئی اللہ تو علاوہ لائی کے عبادت کوئی نہیں الیاس اللہ دا سچا رسول بن کے آیا میں قربان جاما ملکہ تے بادشاہ دوما نے ایمان لے آندا ہن باقی لوگانوں بھی دسیا حضرت الیاس اللہ دے سچے نبی بن کے آئے نے ایک بادشاہ بڑا پوتریا سی وہ ساریاں بادشاہاں تو بڑا بادشاہ سی انہیں آکھیا لے وہ جے انہوں نبی مان لواں گا اے تے علم دی دعوت دے وے گا جہالت ختم ہو جانی ہے تے جے جہالت ختم ہوئی تے پھر ٹھپے لان والے کتھوں آن گے اور پھر صندوقڑیاں چ ووٹ پان والے انے چلے کتھوں آن گے جڑے اپنے گول گپیاں دی ریڑی بند کر کے 5 دن جلسے چلے جاندے نے اگلیاں کل خرباں روپیے ہوندے نے حرام دے انہاں نوں کوئی فرق نہیں پیندا اسی بے وقوف ہننے اپنی 5 دیہاڑیاں توڑ کے جی فلانا زندہ باد فلانا زندہ باد فلانا زندہ باد زندہ باد محنت ہوندی ہے پترا نیویں پا کے ڈیسٹینیشن نوں مطمئن نظر بنا کے محنت کریا کر چھاڑے نہ ساریاں نوں اے ساڈا کوئی بھی نہیں اپنے اپنے ٹھڈ دے لٹے ہوئے نے صدقے جاواں انہاں نے آکھیا جے علم پھیل گیا جہالت دے اندھیرے چھٹ جان گے اے سانوں منن والے ساڈیاں جُتیاں چکن والے ساڈیاں خسیاں دیاں نوکاں سیدھیاں کرن والے بندے کتھوں آن گئے صدقے جاواں اے بادشاہ بڑا جڑا سی نا انہیں کہیا الیاس اسی اگ بال لئیو تے دیگاں اوتے پک رہیاں نہیں اسی اس بلدی ہوئی اگ چ اے کڑائے دے وچ تینوں پا کے اسی تینوں تل دینا ہی تیل دے وچ نکل جا نیواں نیواں ہو کے پہاڑاں ول حضرت الیاس نے مسکرا کے اگ ول ویکھیا فرمایا او ایس اگ وچ مینوں ساڑو گے جڑی میری نبوت دی گواہی دیندی ہے ایس اگ وچ مینوں ساڑو گے آپ نے دعا منگی اگ ٹھنڈی ہو گئی اے الیاس پاک دا معجزہ چلیے مکے مدینے والیاں سرکاراں دے دربار اندر میں قربان جاواں اے جڑی گل پڑھن لگا محدث ابن جوزی علیہ الرحمہ دی عربک بک المجتبہ من المجتنا قاہرہ تو چھپی ہوئی ایک جلد میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 49 اتے لکھیا ہویا ہے مصطفیٰ دا کلمہ جدوں حضرت عمار بن یاسر نے پڑھیا مشرک آپ نو داغ دینے اگ دی سزا دینے دی کوشش کر دینے صدقے جمع اگ بال کے وچ عمار نو سٹیا ادھروں اللہ دے پیارے رسول تشریف لے آئے میرے نبی نے ڈائریکٹلی اگ نو حکم دیتا فرمایا یا نار کونی بردم و سلاما علی عمار کما کنتی علی ابراہیم نہیں اگے میرے یار عمار تے سلامتی والی انجے ٹھنڈی ہو جا اور جو میں اللہ رب العزت دے حکم نال او دے خلیل ابراہیم تے ٹھنڈی ہوئی سے آگ دے وچ حضرت عمار سامنے سید ابرار آگ نے حضرت عمار دا بال بھی نہیں ساڑیا بریلی والا مرشد سچ فرما گیا معجزے انبیاء کو خدا نے دیے معجزے
معجزے انبیاء کو خدا نے دیے معجزے انبیاء کو خدا نے دیے معجزے انبیاء کو خدا نے دیے معجزہ بن کے آیا ہمارا نبی سب سے جی سب سے بالا آپ کا اس میں گرامی اچھا وہ علامہ طیب صاحب نہیں تشریف لے کے آئے اچھا آئے ہوئے ہیں اچھا آپ ہیں بسم اللہ جی مرحبا سب سے اولا اعلیٰ سب سے بالا بالا میں کرتا ہوں اعلان سب سے بالا بالا کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی نعرہ مار کے جڑا کہہ سکتا ہے کہے گا سب سے اولا کئی بندے شرما گئے نے بھی غلط نہ ہو جائے نہیں غلط ہوں کہو سب سے اولا اعلیٰ ہمارا نبی بولو نا سب سے میں قربان جاما حضرت سیدنا الیاس پیغمبر علی نبینا و علیہ السلام آپ دا ابلاغ آپ دی تبلیغ دین خدا جاری رہی مگر قوم دے لوگ ہنوز مست رہے صدقے جاما بتان دی پوجا وچ مگن رہے حضرت الیاس پیغمبر بھی اپنی سعی جمیلہ نو جاری رکھ کے حق دا ہوکا لاندے رہے وقت گزردہ رہا امام سالبی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب جدہ نام قصص الانبیاء انہوں ویسے ارائس المجالس دے نام تو بھی اہل فضل و علم لوگ جان دینے مصر تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 269 270 271 تے ایک لمبا واقعہ لکھیا ہویا ہے ایک بادشاہ سی انہ بستیاں وچوں ایک بستی دا بادشاہ جی دا نام سی آمیل اے دی بیوی سی نہیں بادشاہ دا نام سی آجب چونکہ کئی بادشاہ دا نام لکھے نے ذہن چ گڑ مڈ ہو گئے آجب ہون یاد آ گیا ہے آجب بادشاہ دی بیوی سی ازبیل روح البیان اور مدارک التنزیل وچوں بھی میں واقعہ پڑھ کے آیا آجب دی بیگم ملکہ اے دا نام ازبیل سی بڑی ظالمہ صدقے جاواں تے اس آجب نامی بادشاہ دے محل دے نال اللہ دے ایک ولی دا گھر سی جنہ دا نام سی مزدکی رحمت اللہ تعالی علیہ انہاں نے اپنے گھر وچ چھوٹا جیا باغیچہ لایا سی بڑا پیارا بادشاہ دے گوانڈ سن تے جڑے تگڑے بندے ہوندے نا ماڑیاں کول تھوڑی چیز بھی نہیں دیکھ سکدے قربان جاواں کسے بندے دے گھر اے سی لگا ہوئے کسے ماڑے کول پکھا ویکھ لوے اودے کول پکھا بھی کھون دی کوشش کردا ہے میں قربان جاواں کسے کول خرب روپیہ ہوئے کسے بندے کو 100 دا نوٹ ویکھ لوے وہ بھی ہڑپ کرنے دی کوشش کردا ہے مگر اللہ دے نیک بندے اس طرح نہیں کردے صدقے جاواں ملکہ نے بلایا مزدکی نو کہنے لگی اے باغیچہ میرے حوالے کر دے انہوں نے کہا میں نہیں دینا یہ میرے بیوی بچیاں دی روٹی ہے میرے واسطے ذریعہ معاش میرے رب نے رکھی ہے کہنے لگی ویکھ لے چنگا رہے گا انہوں نے کہا میں چنگا ہی الحمدللہ سی اپنی بال کے سیکنے ہیں سونو کی لگے کسے ہور تے نل اتاری صاحب جڑے بولیاں حق دیاں بولے اللہ دی قسمیں اگے پاویں نمرود تے پاویں فرعون آ جائے اور دردے نہیں ہوندے
اچھی بولیا کرو نا او ڈر دے نہیں ہوندے جڑے ہوکا حق دا لاندے نہیں او ڈر دے نہیں حضرت مزدکی کہہ کے آگئے ان ملکہ نے ازبیل نے اپنے دلے چ گل رکھی بادشاہ کسے دوسرے ملک دے دورے تے گیا پچھوں ملکہ نو کنٹرولیبلٹی اختیارات دیتے گئے اس ملک دا اس بستی دا قانون سی کہ بادشاہ نو جڑا گالی کڑدا سی انہوں سزائے موت ہو جاندی سی انہیں بلیم کیتا کہ بادشاہ نو گالی کڑی مزدکی نے میرے سامنے مزدکی نو کٹیرے چ پیش کیتا گیا جج رل گئے وکیل رل گئے جو ساڑے پاکستان چ ہو رہا ہے چٹے ننگے چڑے ہوئے سورج نو جھوٹا کر کے رکھ دیندے نے قبلہ اپنے ہنیرے نو اجالا بنا کے پیش کر دیندے نے وہ جج وک جاندے نے وکیل وک جاندے نے کوٹ وک جاندے نے تھوڑے وک جاندے نے پولیس وک جاندی ہے قانون وک جاندے لیکن یاد رکھیو قبر و حشر وچ قانون خدا چلنا دے اوتھے کسے نال رعایت نہیں ہونی اوتھے جدو تشریف کٹی نا فرشتیاں نے رل رل کے اوتھے واجاں جنیاں مرضی مار لمیں کسے نے پرسانے حال نہیں ہو بھنلا اللہ اکبر حضرت مزدکی نو جھوٹے گواہاں دے جھوٹی گواہی دے ہنیرے ٹائپ روشنی اندر انہاں نے پھائلا دیتا شہید کر دیتا انا للہ و انا الیہ راجعون بادشاہ جدوں واپس آیا نا انہیں آکھا مزدکی کتھے وے انہیں آکھا تو انہوں گالی کڑی سی اسی پھٹے چڑھا دیتا بادشاہ نو افسوس ہویا حضرت الیاس علیہ السلام نو اللہ نے وحی کی تھی کہہ دے بادشاہ نو تے ملکہ نو توبہ کر لین قصاص دے جن او دا باغیچہ واپس کر دین ورنہ اسی ایسے محل دے وچ انہاں دیاں قبراں بناواں گے انہاں دیاں ہڈیاں گوشت تو الگ کر دیواں گے بادشاہ بھی ملکہ دے چانسے وچ آ گیا نہ مننے نہ قصاص دیتا نہ انہاں نے قصاص دیتا نہ مزدکی دی زمین واپس کی تھی اللہ ناراض ہو گیا آباد رب قبلہ انہاں نو پھر دشمن کو لو مروا دیتا ملکہ تے بادشاہ نو اللہ اس قوم تے ناراض ہو گیا قحط سالی ہو گئی بارشاں رک گئیاں 7 سال تک انہاں نے بھوک کٹی اے دوران اگے بڑے سارے دلچسپ واقعات پیش آئے امام سالبی علیہ الرحمہ دی الکشف والبیان تفسیر قرآنی نو تفسیر سالبی دے نام تو دنیا جان دیئے 10 جلدان دی کتاب دارو احیاء التراث العربی بیروت دا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 8 صفحہ نمبر 165 تقریر ہون چلی یہ سوادی ہون صدقے جاواں حضرت الیاس بیزار ہو گئے قوم تو ایک بستی وچ ایک مائی رہندی ہے چھوٹا جیا بچہ ہے اس مائی دے گھر آ گئے مائی دا نام متا ہے چولی جڑا بچہ ہے دا نام یونس ہے اے ہوئی یونس مچھلی والا نبی یونس ہے جنو ذوالحوت اور سائیں جی شکریہ میں ویسے اکھاں بند کر کے تقریر کر رہا سا میں کہ شاید سموگ وچ نعرہ جائز نہ ہوگے سکولاں چ چھٹیاں ہو گئیاں میں کہ شاید اج نعرے والے بندے چھٹی تے ہون چلو بہت شکریہ جے نعرہ سنایا جے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میں نثار جاواں حضرت جناب الیاس علیہ السلام اس مائی متا دے کر رہن لگ پے 6 مہینے تک انہاں نے اپنے بچے یونس نو اپنے پاک وجود وچوں دودھ بھی پلانا نالے لکڑیاں بالڑیاں حضرت الیاس واسطے آٹا گننا روٹی بنانی سالن بنانا حضرت الیاس دیاں 6 مہینے تک خدمتاں کیتیاں ہن پہاڑاں چ رہن دی عادی سن حضرت الیاس پہاڑاں وال نو چلے گئے تے پہاڑ ایتھوں بستیاں تو کافی سارا دور سن 7 دن دا رستہ سی صدقے جاواں آپ پہاڑاں وچ جا کے رہائش پذیر ہو گئے
پچھوں حضرت یونس ننھا شہزادہ بیمار ہو گیا، جان تو گزر گئے، وفات ہو گئی بچے دی۔ ماما اپنے بچیاں دے دکھ برداشت نہیں کر دیاں، ماما دے جنازیاں نو پتر کندے دے دے پھب دے نے، مگر پترانو ماما دے ہتھاں وچ تڑف دیاں ویکھنا تھوڑا مشکل جیا ہوندا ہے۔ میں قربان جاواں ماں مر جاندی ہے جدوں دا بچہ او دی چولی چ دم توڑدا ہے۔ اے سنیا نہیں جے واقعہ اخبارات تے آیا، اے لیا پکھر وال ایک بے غیرت بچے نے اپنی ماں نو گولی مار دیتی، ہسپتال وچ گئی، ماں نے آخری بیان پولیس نو کی دیتا، انہیں آکھیا میرے بچے نو کچھ نہ آکھیو، میرا بچہ غسیلہ تے جذباتی ہے، وہ میرے نال بڑا پیار کر دے، میرے پتر نو معافیاں دے دے دیو، کیونکہ میں بھی اپنے پتر نو معاف کر دیتا۔ دکھ دنیا دے کیرا لین دے پار، ماما جدوں مر جان دیاں کوئی کہندا نہیں پت کر آئے، ماما جدوں مر جان دیاں اپنیاں ماما والی ٹھنڈ کون پاؤندا ہے، منہ متھا چوم کے تے سینے کون لاؤندا ہے، کون منگدا ہے مگروں دعا ہے، باوا جدوں مر جان دیاں پت پاویں برا ہووے، ماں برا کہندی نہیں، پت پاویں برا ہووے، پت پاویں برا ہووے، ماں برا کہندی نہیں، مر کے بھی بچیں آندا کدے دکھ سہندی نہیں، کدے لگن دیندی نہیں، تتیبا ماواں جدوں دیاں۔ آؤ میں قربان جاواں، اگلی گل سنو، حضرت یونس دا وصال ہو گیا، ماں نے اپنے بچے نو لٹایا، اتے کپڑا دیتا، حضرت الیاس دی تلاش وچ نکل آئیاں باہر، 7 دناں تک پہاڑاں چ پہنچیاں، حضرت الیاس نو تلاش کیتا، رو کے کہندیاں نے اے اللہ دے پیارے رسول الیاس، تانوں اللہ دا واسطہ فرحمنی، میرے تے رحم کرو، ادعو ربا کا اپنے رب کو لو دعا کرو، میرا یونس تو علاوہ کوئی نہیں، میری گود اجڑ گئی، اور میری گود اجڑ گئی، میں کینے زندہ رہاں گی۔ حضرت الیاس علیہ السلام نے اکھاں دے ہنجو صاف کیتے، قال انما انا عبد مأمور، فرمایا اما جان میں اللہ دا عبد مأموراں، مینوں جو انہیں حکم دینا ہے میں وہ کرنا ہے، میں ہر او کام کرنا وا، یأمرنی ربی، جدا میرا رب میرا رب مینوں حکم دیندا ہے۔ ماں دے ترلے، ماں دیاں منتاں 2 گنا تے 2 چند ہویاں، نبی خدا دا دل پسیج گیا، اور ماما دیاں فریاداں سن کے تے پتھر بھی ہل جاندے نے، یہ تے اللہ دا پیغمبر الیاس جی، آپ نے فرمایا اما اچھا ٹھہرو، اکھاں دے ہنجو صاف کرو، اے دسو تواڈے بچے نو فوت ہویا کتنے دن ہو گئے؟ آخر یا نبی اللہ 7 دن ہو گئے۔ فرمایا چل پھر اما میں تیرے نال چلنا وا، 7 دن دا سفر واپسی تے قبلہ 14 دن گزر گئے، حضرت جناب یونس علیہ السلام دا آپ دا ننّا وجود بستر تے انج پیا ہویا سی جے میں پہلے دن دا کھڑیا ہویا گلاب ڈالی تے لہلہا رہا ہولا کیمیں
نعوذ باللہ کیویں گلے سڑے پھٹے نعوذ باللہ ہوا کیویں اثر انداز ہوئے قبلہ آباد رہو اللہ تو اڈیاں شہزادیاں دی خیر فرمائے اور زندگی والے انہوں پرا عطا فرمائے اللہ کل دیاں تیاں دے میرے سمیت کل دیاں بچیاں دے نصیب چمکاوے صدقے جاواں کیویں ہوا اثر انداز ہوندی موسم دے سردی گرمی دے اثرات نبی دے وجود تے اثر انداز نہیں ہو سکتے کیونکہ ہویا جو نبی دا وجود صدقے جاواں مٹی بھی نہیں کھاندی جیسا کہ صحیح احادیث وچ موجود ہے میں قربان جاواں موضوع میرا لمبا ہے وقت میرے کو رہ گیا تھوڑا منٹ رہ گئے وی قبلہ آؤ انگلیاں پھڑاؤ میں ملک شام لے جاواں بالا بک شہر دی اندر پہاڑاں دی اندر ماں اپنے پتر دے واسطے حضرت الیاس نو پہاڑاں چنا لے کے بالا بک پہنچیاں نے حضرت یونس پیغمبر دا ننا جیا وجود بیٹے بستر تے پہ ہے دوسرے نبی حضرت الیاس آئے فتح ودعا وصلہ آکے وضو کی تا نماز ادا کی تھی ودعا تے دعا منگنی شروع کی تھی امام سال بھی رقم تراز نے لکھ دینے فَأَحْيَ اللَّهُ تَعَالَى یونس بن متى علیہ الصلاة والسلام بدعوت الیاس علیہ الصلاة والسلام اوہ اللہ پاک نے حضرت الیاس دی دعا قبول کر لئی حضرت یونس علیہ السلام نو نمی زندگی عطا کر چھڑی آباد رہو زندہ لا دیو نارا لا دیو اے سائیاں نے قیامت والے دن گواہی دینی جے یا اللہ میں نعرہ لایا سی تے محمد پورے دے بندے محمد پورے دی مسجد وچ آن والے بندے بولے سن قبلہ آباد رہو پھر لا بھی جوانا نعرہ زندہ باد زندہ باد فقتلوہ میں قربان جاواں بیٹے آباد رہو مرحبا وقت تھوڑا گلاں بوتیاں بلکہ نہایت العرب فی فنون الادب للنویری 33 جلدان دی کتاب العلمیہ والا نسخہ بالکل موجود ہے جلد نمبر 14 صفحہ نمبر 12 اور 13 تے لکھی ہے اللہ دے نبی حضرت الیاسا علیہ السلام ان دا ذکر بھی قرآن پاک اندر موجود ہے انہاں نو بھی اے بھی وفات پا گئے سن بچپن وچ انہاں نو بھی زندہ کیتا پھر جدو بھوک لگی نا تے انہاں دی امی وفات پا گئیاں تے جدوں وفات پا گئیاں تے بستی دے لوگ چونکہ حرام نہیں کھانا شروع کر دیتا سن انہوں مرے جانور کھا جاندے سن اور بندیاں دا گوشت کھا جاندے سن جنہاں فوت ہو جاندے سن چکے کھا جاندے سن حضرت الیاسا دی امی نو کھان لگے حضرت جناب الیاس نے دعا کی تھی مائی صاحبہ بھی دوبارہ زندگی پا کے اللہ کو زندہ ہو گئیاں میں قربان جاواں ہن نتیجہ کڈن لگا چلیے عرب شریف دے پہاڑاں وچ مصطفیٰ پاک دے دربار گوہر بار اندر حوالہ سنیو امام ابو نعیم والی دلائل النبوہ مکتبۃ الاسریہ بیروت والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 366+367 اتے یہ روایت لکھی ہوئی ہے علامہ زرقانی علیہ الرحمہ دی شرح مواہب 12 جلدوں دی کتاب العلمیہ بیروتی نسخہ میرے کل ذاتی لائبریری وچ موجود ہے کل جلدہ 12 جلد نمبر 7 صفحہ نمبر 66 نبی پاک نے حضرت جابر دے کر دعوت کھا دینا سرکار نے فرمایا گوشت کھا لیو ہڈیاں کٹھیاں کر لیو ہڈیاں کٹھیاں کر لیاں جدو ہڈیاں کٹھیاں ہو گئیاں نا وعدہ یادہ ہو علیہا آقا کریم نے دستے ید اللہ فوق ایدیہم ہڈیاں دے اتے رکھیا کلامہ بھی کلامین سرکار نے کچھ پڑھیا صحابہ کہندے نے اللہ دی جلالت دی قسم ہے فَإِذَا الشَّاةُ قَدْ قَامَتْ تَنْقُدُ اُذُنَيْهَا اوہ ہڈیاں جڑیاں سننا صدقے جاواں انہاں اتے گوشت چڑھ گیا تے کان چاڑ دی ہوئی بکری زندہ ہو کے اللہ دے حکم نل کھلو گئی ہن تسی کہو گے کہنا کیا چاہتے ہو او بھئی مصطفیٰ دے ممبر تے چڑھ کے کہنا چاہنا جے دے ہاتھ اٹھن بچے زندہ ہو جن مائیاں زندہ ہو جن انہوں الیاس نبی کیا جاندہ ہے جے دے ہاتھ ٹچ ہو جان اللہ دے حکم نل اوے دیگ وچ پکیاں ہویاں ہڈیاں بکری بن کے کھلو جان انہوں محمد کیا جا
لاؤ جی لاؤ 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 قبلہ سواد آیا ہے، سواد آ رہا ہے تو تقریر نویں ہے کہ پرانی ہے؟ نواں موضوع ہے، پہلے سنی جے کسی عالم کو لوں؟ اچھا میں اگے سوچ رہا بندہ کوئی پیار والا ہے۔ جناب راشد منظور صاحب تواڈے کول لے کے گئے سن، وہی انہوں تسی، اللہ پاک تواڈیاں عزتاں وچ اضافہ فرمائے اور ساڈے ویرے نو جنت الفردوس وچ اونچا مقام عطا فرمائے۔ بھئی زندگی اسے چیز دا نام ہے۔ ویسے مینوں تواڈا یاد نہیں سی کہ تسی او شخصیت ہو، اونج مینوں یہ پتہ لگ گیا کہ تسی کوئی پیار والی شخصیت ہو۔ اللہ عزتاں وچ اضافہ فرمائے، میں قربان تے نثار جاواں صدقے جائیے تائیں دے پھر میں لکھی ہے اوے حبیب رب اکبر کی کوئی او دیریس کرے۔ او بچے آج جو ادھر آئیں گے نا، اے صوفی صاحب دی فوٹو سپیشل بنانی ہوں، منٹ پورا کیمرہ انہاں تے روکنا ہی۔ آج دے مین آف دا سپیچ اے نے، آج دی محفل دے ہیرو اے نے، کیا بات ہے۔ دیکھو تقریر چ رنگ بھر دیتا ہی سائیں نے آگے، اوے حبیب رب اکبر کی کوئی او دی۔ ہن کئی بندے سوچ دے لے ہن شاہ صاحب نے بھوے چڑھا لیا سائیں نو، ہن تسی بھی نواب بن کے بیٹھے رہو، سائیں نو بھی بھوے نہ چڑھائیے، حد ہو گئی تہاڈی والی۔ تسی بیٹھے رہو، تانوں کسی نے چھیڑے، تسی باواں ایتھے رکھ لو، چپ کر کے بیٹھے رہو، اسی جانیے تے ملنگ جانے۔ اوے حبیب رب اکبر کی کوئی او دی، اوے حبیب رب اکبر کی کوئی او دی ریس کرے، کی کوئی او دی ریس کرے۔ سارے نبیان دا او سروے کی کوئی او دی ریس کرے۔ تے اپنے واسطے کہہ رہے ہیں جتی پیر دی جتی ہوندی، تاج سراں تے سجدے نے، تاج سراں تے سجدے نے، میں کم تر او سونا برتے کی کوئی او دیریس کرے۔ جڑا چاہتا ہے میرے کلیجے چ ٹھنڈ پوے، ایک باری اینج کر کے اکھاں بند کر کے نعرہ مار کے کہے کی کوئی او دی۔ تاجدار ختم نبوت کی کوئی او دی ریس کرے جی، کی کوئی او دی۔ قربان تے نثار جاواں حضرت جناب الیاس پیغمبر علیہ السلام، انہاں دیاں عزتاں نو سلام، پر میرے نبی دی برابری تے کوئی بھی نہیں نہ کر سکدا۔ قبلہ آباد رہو، کیونکہ اس سارے نبی میرے نبی دی امت چک مانیاں چ شامل ہوندے نے۔ میں گل کولو نہیں کرن لگا، حافظ سیوطی علیہ الرحمہ دا شہرہ آفاق، قبلہ رسالہ جات دا مجموعہ الحاوی فتاوی کتاب مستطاب العلمیہ والا 2 جلدان دا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے، والیم نمبر 2 پیج نمبر 303 اتے لکھ دینے قال بعض العلماء، بعض علماء نے فرمایا ہے کہ اربعۃ انبیاء علیہم السلام احیاء، ویسے تے سارے نبی اپنے مزارات وچ زندہ نے، مگر 4 نبی انج زندہ نے جویں اسی سا لے رہے ہیں زمین دے اتے، جویں ہر کچھ کرنے ہیں، اس طرح بظاہر بھی حیات نے۔ اسنانی فی السما و اسنانی فی الارض، 2 زمین اتے 2 آسمانہ اتے، آسمانہ والے ادریس تے عیسیٰ، زمین والے الیاس تے خضر۔ کہندے نے قیامت دے قریب جدو دجال نے آکے نعرہ مارنا ہے، انہیں کہنا ہے آنا رب العالمین، حضرت الیاس نے کہنا چل کوڑیا کذابتا، چل جھوٹیا تو جھوٹ مار رہے ہیں، رب صرف اللہ ہے او کل ہے۔ صدقے جامع ہو اگلی روایت پیش کر
کرا جلدی نال گلاں میں انیاں ساریاں ڈھیر ساریاں قبلہ سیو کر کے لے آیا دعا کرو ٹائم تے تقریر میں ساری پیش کر جاواں نہیں تے 2 4 5 منٹ اج تواڈے کولوں بطور گفٹ میں لے لینے نے آباد رہو ہر غم تو آزاد رہو بتوفیقہ تعالی سدا شاد رہو قربان جاواں امام عبد الرؤوف المناوی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب فید القدیر شرح لجامع الصغیر من احادیث البشیر النذیر 6 جلداں دی کتاب العلمیہ تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 4 صفحہ نمبر 576 حدیث نمبر 5888 5885 میں صدقے تے نثار جاواں حضرت جناب سیدنا مصطفیٰ کریم نے فرمایا نا ختم بی النبی میرے تے نبیاں دا سلسلہ ختم کر دیتا گیا ایدے تھلے کمنٹس کی نے امام مناوی دے او کہندے نے اگر کوئی بندہ یہ سوال کرے کہ حضرت ادریس حضرت جناب عیسیٰ حضرت جناب الیاس اور خضر زندہ نے تے خضر اور الیاس تے دھرتی اتے موجود نے پانیاں وچ اور جنگلاں وچ تے کیا نبی پاک دی ختم نبوت نو فرق نہیں پیندا بابا مناوی کہندے نے نہیں پیندا او دی وجہ اے پہلے پیدا ہوئے نے سرکار دے میلاد ظاہری میلاد تو اے ہن نبی دی حیثیت نال موجود نہیں پوچھیا گیا کس حیثیت نال موجود نے کہندے نے شان نبوت دے نال ہی موجود نے مگر حیثیت ہن انہاں دی نبیاں والی نہیں کل بنہما تابع لہذہ الملہ اے تے مصطفیٰ دی شریعت دے تابعدار نے اوچی بولیا کرنا یا بلکہ مزید گل نو اگے لے کے جاواں تقریر سوادی بنن لگی جے امام ابو الشیخ ابن حیان علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب کتاب العظمہ دار العاصمہ الریاض عرب شریف تو پبلش ہوئی صدقے جاواں 5 جلداں والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 5 صفحہ نمبر 1530 ہن وی سواد نہ آیا تے پتر پھر تانوں زندگی چ کدی سواد نہیں آنا میں قربان تے نثار جاواں امام حاکم نے مستدرک وچ یہ روایت نقل کر کے صحیح الاسناد قرار دیتی اور امام بیہقی نے دلائل النبوہ وچ نقل کر کے اللہ دی قدرت سرکار دا معجزہ سمجھ کے انہوں ایکسیپٹیبل قرار دیتا صدقے جاواں اور اسی روایت ہوتے ویسے حکم وضع لگایا امام زہبی نے مگر اے محدثان دی قبلہ آپس دی کشمکش آپاں دے طالب علم جے بندے ہیں نا کٹ پڑے ہوئے گل سنیو بڑی مزیدار حضرت انس فرماند نے کننا مع رسول اللہ فی سفر اللہ دے پیارے حبیب دے نال اسی ایک سفر دے وچ ساں ایک وادی چوں گزرے وادی ایک دعا نال گونج رہی ہے کوئی بندہ بڑی رکت نال وادی دے تھلے بیٹھا دعا پیا کر دے تے دعا کی سی اللہم اجعلنی من امت محمد علیہ السلام المرحومت المغفورہ اے اللہ من میم ہے میم دال آمنہ دلال دی بخشی ہوئی رحم کیتی ہوئی امت دے اندر فید من امت دے اندر شامل فرما صدقے جامع ان کی امت میں ظہیر احمد ہے شامل جل کا ان کی امت میں ظہیر احمد ہے شامل جل کا امتی بننے کی نبیوں نے دعا کی ہے ان کی زلفوں سے گھٹا نے گھٹا کی ہے ان کے چہرے سے ستارہ نے ضیا
قبلہ آباد رہو. شیر تو انہوں بڑا پسند ہے میں لگتا ہے لیکن میری مجبوری ہے میں گلہ ذرا باوا ساریاں لے کے آیا. اللہ عزتاں وچ اضافہ فرمائے برکتاں والے معاملات فرمائے تھوڑا پیار میں نو قبلہ یاد رہے گا. میں قربان تے نثار جاواں حضرت نبی کریم نے فرمایا اے انس آقا حکم ہوئے فرمایا انظر ما ھذا الصوت جا ویکھ کیا آواز کیسی ہے. حضرت انس کہندے نے میں تھلے اتریا جدوں میں وادی وچ چاتی ماری ایک اچھے لمبے تقریباً 300 ذراع لمبے قد والے بابا جی چٹیاں چٹیاں زلفاں چٹی چٹی داڑھی شریف سونا قد کاٹھ سونا امام شریف رکھیا ہویا ہے. اوے دعا پہ منگ دینے میرے والے دیکھ کے کہنے من انتا تو کونے میں آکھیا خادم رسول اللہ میں اللہ دی رسول دا خدمت گزاراں. اگو او بزرگ ہاس کے کہندے نے سرکار آپ کتھے نے آکھے یسمع کلام کا تہاڈا کلام سن رہے نے اے پرلی سائیڈ تے اتلے پہاڑی دے اوتے سرکار موجود نے. صدقے جاواں او انس نو پکار کے او بزرگ کہندے نے جا پھر ساڈا سلام پیش کر دیویں. اگو انس ہاس کے کہندے نے بابیو میں تے تانوں پہچاندا ہی نہیں اپنے آقا نو کیدا سلام کہنا ہے جا کے کی کہاں. اگو او بزرگ مسکرا کے اکھاں دے ہنجو صاف کر کے کہندے نے جا نبیاں دے تاجدار تے بادشاہ نو کہہ دیویں اخو کا الیاس ہو یقرئ کا سلام تہاڈا پیغمبر بھرا الیاس تانوں سلام کہہ رہے ہے. جناب نبی پاک علیہ السلام نو جدوں حضرت انس نے سلام پیش کیتا سرکار خود وادی دے تھلے آ گئے. صدقے جاواں جبھی پاک الیاس نو ملے حضرت الیاس کہندے نے یا رسول اللہ یا حبیب اللہ اے اللہ دے آخری تے لاڈلے تے پیارے محبوب رسول میں پورا سال روزے دی حالت چ رہنا وا ایک دن روزہ کھولنا وا افطار کرنا وا ھذا یوم فطری اج دا دن میرا یوم افطار ہے. تے جدوں قبلہ روزے رکھ کے بندے چھٹی کر دے نے او دن عید دا دن ہوندا ہے. اج میریاں پاک مصطفیٰ دو عیداں کٹھیاں ہو گئیاں. سرکار مسکرا کے کہندے دو عیداں جوڑے عیداں دے کٹھے کس طرح عرض کیتا لج پالا ایک افطار دا موقع اتوں دیدار یار دا موقع. چلو کوئی گل نہیں تانوں نہیں اچھی لگی گل تے میں ہن کوشش کردا تانوں آ گل اچھی لگ جائے. اچھی نہ لگن تو مراد تانوں میرا نقطہ پسند نہیں آیا. میں جڑی گل تیار کر کے لے آیا شاید محنت چ کمی رہ گئی. چلو اگلی گل سنو ہن تے سمجھ جاؤ گے نا اے تن میرا لگتا ہے آئنسٹائن کے فارمولے سمجھنے والے بندے بیٹھے ہو تسی میرے سامنے وہ تانوں پیر باہو دے کلام دی بھی سمجھ نہیں آوندی یار. مسکرا کے سبحان اللہ چشمہ ہوئے تے میں مرشد ویکھ نہ رجائے مڈے لکھ لکھ اکھیاں اٹھا لو یہ دل یہ لے جاؤ آنکھیں تیرے بعد ان کی ضرورت نہیں ہے. یہ بیکار دل یہ بیکار آنکھیں اگر سامنے تیری صورت نہیں ہے. لوں لوں دے مڈے لکھ لکھ اکھیاں ایک کھولا ایک کجائے ایک نہ ڈٹھیاں مینوں صبر نہ آوے تے میں ہور کدے ول بھجائے مرشد دا دیدار ہے. بیٹے تھوڑا پیار مینوں یاد رہے گا چوم کے میرے نال پڑھیا نہیں کرو مرشد دا مرشد دا دیدار ہے بہو مینوں لکھ کروڑا حجا ہو. اگے چلو گلاں جے دو تین میرے ذہن وچ موجود نے جلدی جلدی پیش کر دیواں میں قربان جاواں. حضرت انس کہندے نے فنزلت مائدۃ من السماء علیہما دوواں شخصیتاں واسطے آسمانی دسترخوان آ گیا اتے جنتی نعمتاں نے دوواں نے کھانا کھادا. اطعما
کھوانی تے دوواں نے مینوں وی کھوایا میں قربان تے نثار جاواں کہندے نے پھر حضرت الیاس حضور نو مل کے آسماناں ول رخصت ہو گئے میں قربان تے نثار جاواں بلکہ اگلی گل سنیو امام ابن قدامہ المقدسی علیہ الرحمہ دی الرقۃ والبکاء دار القلم دمشق تو چھپی ہوئی صفحہ نمبر 140 اور امام اسقلانی دی الاصابہ فی تمییز الصحابہ 4 جلداں وچ چھپی ہوئی عربی نسخہ مکتبہ رشیدیہ کوئٹہ والا میرے کل موجود ہے جلد نمبر 1 صفحہ نمبر 504 تے لکھیا ہویا ہے اور جدوں نبی پاک دا وصال ہو گیا جا ابو بکر بسم اللہ تھوڑی مسکراہٹ میری چھٹاکی خون دی بتا رہی ہے قبلہ آباد رہو مسکرا کے میرے سامنے بیٹھے رہیا کرو منوں اچھے لگ دیو بولیا بے شک نہ کرو ابو بکر آئے نبی پاک دے چہرے تو کپڑا ہٹایا فاسترجع کلمات استرجاع یعنی انا للہ و انا الیہ راجعون قرآنی جملے پڑھے وصلی سرکار تے درود بھیجیا واسنا سرکار دیاں نعتاں پڑھیاں فرقہ واریت علی تقریر میں نہیں کردا ملنگا لیکن 10 حضرہ فوتگی والا گھر اللہ دا قرآن بھی پڑھ رہے ہیں سرکار تے درود بھی پڑھ رہے ہیں ثنائے مصطفیٰ بھی کر رہے ہیں یہ دا مطلب ہے فوتگی والے ایمان والے بندیاں دے گھر ہے اوے اللہ دا قرآن پڑھنا محمد تے درود پڑھنا مصطفیٰ دیاں نعتاں پڑھنیاں حضرت ابو بکر صدیق دا طریقہ ہے میں اللہ بیٹے ٹائم میرا مک گیا اللہ توڑے نعرے قبول فرمائے نبی پاک علیہ السلام جی دیدوں تعریف کی تھی اہل بیت رون لگ پہ یکا یک دروازے چو ایک مردانہ سونی جی آواز آئی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ یا اہل البیت کل نفس ذائقۃ الموت کسے نے تسلی دیتی پھر دوسری آواز آئی یا اہل البیت یا اہل البیت اذکروا اللہ وحمدوہ علی کل حال تکونوا من المخلصین اے نبی پاک دے گھر والے صبر دا دامن نہیں جے چھڑنا مخلصین وچ ہو کے رہو اللہ دا ذکر کرو دی حمد او دی تحمید دا نغمے الاپ دے رہو اللہ تانوں صبر دے وے لوگ ادھر ادھر ویکھدے نے اے تسلی دین والے دو بزرگاں دی آواز آ رہی ہے نظر نہیں آ رہے ابو بکر اتھرو صاف کر کے کہندے نے اے بابے نظر نہیں آنے ایک خضر علیہ السلام نے ایک الیاس علیہ السلام نے ہاں دورن نبی جا ان نبی پاک دی بارگاہ چازر ہوئے نے اہل بیت نبوت دی تعزیت واسطے آئے نے اونا کول تعزیت واسطے آئے نے قبلہ ہن تقریر دا آخری مرحلہ آ گیا اے بتاں دے پجاری قوم حضرت الیاس علیہ السلام تبلیغ دین خدا کر دے رہے انہاں نے منیا نہ بددعا دیتی حضرت الیاس نے قحط سالی دا شکار ہو گئے 7 سال قحط سالی رہی اللہ اکبر یہ بتانو جا کے بال سمیت بتانو گندے نے بھی ساڑی گال سن لو ساڑی گال سن لو بارش پاؤ ہن بت کمینے بارش پا سکدے ہن تے پان نہ بت نہیں بول سکدے تے ہن تے بولن نہ وہ کونیاں مار مار کے کہندے نے اسی تانوں سجدے کرنے چڑھاوے چڑھانے بول دے نہیں اللہ اکبر اے بت دی گل آئی تے سرکار دی ایک گل سناواں تانوں محب تبری علیہ الرحمہ دی عربک بک خلاصہ تو سیاری سید البشر حیدرآباد دکن انڈیا دی چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے صفحہ نمبر 133 134 اتے لکھیا ہویا ہے مازن بن مغزوبہ اے بت دی پوجا پیا کردا سی او بت بول پیا انہیں آکھیا چلیا میرے کولوں کچھ نہیں ہو لبنا جے کچھ لبنا ہی تے جدی دعوت محمد دے رہے آئے وحدہ لا شریک کولوں لبنا ہی جا او دا کلمہ پڑھ لیا جا کے حضرت مازن نے حضور دا کلمہ پڑھ لیا سی حضرت الیاس دی قوم بتاں دی پجاری پھر آگے الیاس کل کہنے لگے اسی کلمہ پڑھاں گے مگر تم بارش پواؤ اللہ کولوں دعا منگی بارش پہ گئی کھیتیاں کھلیاں قبلہ رونقاں ہو گئیاں ہر پاسے ہریالیاں شادابیاں باغاں دے وچ پھل پھول
پھٹن لگ پے اللہ دا شکر ادا کرنا چاہیے سی مگر بے غیرت وعدہ خلاف بے وفا قوم مکر گئی انہوں نے حضرت الیاس نو دل برداشتہ کیتا عرض کیتا ربا میں ہن پردہ چاہنا میں ہن پردہ چاہنا الکامل فی التاریخ ابن اسیر الجزری والی 10 جلدہ دی کتاب مکتبۃ الاسریہ بیروت تو چھپی ہوئی جلد نمبر 1 صفحہ نمبر 156 اتے اے گل لکھی ہوئی ہے عرض کیتا ربا مینو پردہ دے دے رب نے فرمایا تینوں بلا لئیے عرض کیتا سونیا دکھ تے بڑا ہو رہا ہے کہ لوگ تیری دھرتی تے پھرن گے تینوں سجدے کرن گے لیکن میں قبر چ چلا جاواں گا فرمایا آ پھر تیرے نال ایک وعدہ کرنے ہیں جب قیامت تک تینوں موت نہیں دینی ہے قیامت دے قرب اسرائیل نو تیرے کول بھیجاں گے ایک آتشیں گھوڑا آیا حضرت جناب سیدنا ماشاءاللہ اتیان نل جائیں وچ اغوا نہ ہو جائیں اے پرچی دے کے کیا کہتا ہے زمین و زمان پڑھو جبکہ 5 منٹ اتے ہو گئے لگتا ہے انتظامیہ کو پھینٹی کھائے گئے ناراض تے نہیں ہو گیا میاں مٹھو پتر پرچی نہیں میں کلام ضرور پڑھن لگا لیکن اے نہیں چونکہ نا اے کلام پتر اے میلاد شریف نال تعلق رکھدا ہے تے میں اکثر پڑھدا رہنا ہن اج تینوں اسی راتی کھڑ نہیں سکدے نال اروتی اڈے ساڈا پروگرام ہے تے اوتھے اسی یہ کلام پڑھ دینا ہے کیونکہ اوتھے میلاد شریف ہے تے کوئی 1-2 دن تک کل 9 تاریخ ہے اج 8 نا کل تو آ جائیں اوتھے دارالعلوم مہریہ رضویہ اوتھے انشاءاللہ تیری فرمائش پوری کر دیواں گے میں قربان تے نثار جاواں حضرت الیاس نو اللہ پاک نے اٹھا لیا لو جی تقریر میری مک گئی میں قربان تے نثار جاواں الیاس پیغمبر تے جنہاں نے ایمان لے آندا الا عباد اللہ المخلصین اللہ نے انہاں نو مخلصین بندے فرمایا تے اسی اس نبی دا کلمہ پڑھے بابا جی تہاڈی مسکراہٹ تے کیا کہنے اے بچے نو جڑی تسی گل کر رہے ہو نا جو بھی کہہ رہے ہو پیار نال کہہ رہے ہو تہاڈا انداز دس رہے ہے میں قربان جاواں او جنہاں نے الیاس دا کلمہ پڑھیا او مخلصین نے تے جنہاں نے مصطفیٰ دا کلمہ پڑھیا میں صدقے جاواں اسی مؤمنین اسی بلند رتبیاں لکنتم خیر امت اخرجت للناس جنہوں نے حضرت الیاس دا کلمہ پڑھیا او مخلصین جنہوں نے آمینہ دا لا آمینہ دے لال دا کلمہ پڑھیا او سارے جگ دیاں امتاں وچوں بہتری یہ ناز یہ انداز ہمارے نہیں ہوتے یہ ناز یہ انداز ہمارے نہیں ہوتے چولی میں اگر ٹکڑے تمہارے نہیں ہوتے تاجدار ختم نبوت تسی بھی مسکرا کے گنگنا کے کہہ دیو یہ ناز یہ انداز ہمارے نہیں ہوتے یہ ملتی نہ اگر بھیک ہمیں آپ کے در سے ملتی نہ ہمیں بھیک اگر آپ کے در سے آپ کے در سے میرے والے ویکھیو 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 اس ٹھاٹھ سے منگتوں کے گزارے اور تسی کالر چاڑنا نہیں ویکھیا غرور نال نہیں مان نال بھئی اسی سرکار دے نوکر ہونے ہیں اس ٹھاٹھ سے منگتوں کے گزارے نہیں ہوتے حق محمد اٹھے ہوئے ہتھاں نو سلام عقیدت حق محمد تاجدار ختم نبوت ناز یہ الطاز ہمارے نہیں ہوتے بے دام ہی بک جائیے بازار نبی میں بے دام ہی بک جائیے بازار نبی میں اس شان کے سودے میں خسارے نہیں ہوتے
حق محمد حق محمد تاجدار ختم نبوت یہ ناز یہ الطاز ہمارے نہیں ہوتے خالد یہ تصدق ہے فقط نعت گورنا خالد یہ تصدق ہے فقط نعت گورنا بس نعت گورنا محشر میں تیرے وارے نیارے کسی نے اٹھنا نہیں میں ایک دعوت اسلامی اللہ آیا ہویا ایک پرچہ ایک اعلان پڑھ کے سنانا ہے کیمرہ بند ہو جائے گا تسی مل کے ایک باری کہو یہ ناز یہ الطاز ہوتے یہ ناز یہ الطاز ہمارے نہیں ہوتے